بندہ ایک آئی انہوں تسی دیتی برفی انہوں دیتا گوڑ اس نو دیتی نے جناب جی مٹھیائی حلوہ وہ آدھا ہے تک کوڑی بلائیں کیشہ دیتی نے چمینو او بابا او چاچا تیرا دماغ جاتے ہیں مٹھی شاید اینو دین دے پایا ہے بہترین حلوہ تے گوڑے تو آنا ایک کوڑا ہے ہو سکا میرا پتر کوڑا نہیں تا اور مٹھا ہے تینو کیسے تو پتا اکا کوئی تو تک چبل بٹا چبل ہوئے ہو میری این چٹی داڑی ہوئی بیٹھی ہے ماں کوئی دھوپتے چٹی کی تھی ہے لوگاں نو چکھایا سے گوڑ تو مٹھا ہے گوڑ بھلا کوڑا ہوندہ ہے تے برفی تے جلیبی تے ٹانگری تے ریبڑیاں تے رس بھریاں تے گلاب جامن یہ نو لگن کوڑے کیوں پہ کوڑے لگ دین تسی پریشان ہو سو تو ساکتو یار کوئی حکیم اتاڑو جلہ جی میں کوئی چنگا ترکڑا حکیم ہوئے حکیم سے بیٹھیاں بندے نو لائے گئے اسے آ بھائی چلیے چاچا حکیم تیرا کوئی رولا ہے اندر میدے دا مسئلہ ہی حکیم نبس ہاتھ رکھیا چیک کی تو اکھی دے رنگ نیچے ہو زبان کٹ کے بیکھی ہو اسا کہو پیرائی ڈیڈ ڈیڈ پیڑ تنو ہوندی چاچا آئی دے جگر آلے پاسے کوئی درد مرد ہوندہ ہے موتر دا رنگ کیو جی آئی ایو جی ایسا کہ اچھا بس میں مرد بوجھ گیا بندہ تو اڈائینے بیمار ایدہ جگر کام نے پیا کرندہ ایدہ جگر پیا پڑھندہ انہیں کوڑا پانی سفرا او میدے جو ہے گلا کٹھا رلیا کلا سارے خون دے بیچ یہ دی وجہ تو زبان دا ذائقہ ایک کوڑا زار مٹھی شائع نو کوڑی لگ دیئے 4 مہینے دی پھڑیاں دیندہ پیا 4 مہینے ایک کرے چا علاج اگر 4 مہینے تو بعد ایک توڑا مجھڑا گھول نہ بنجے مٹھے تے کوڑے دا فرق نہ کرے 4 مہینے دا خرچہ یہ کر چکے ہو سو حکیم تو انہوں لٹا کے دے سیچا تسی آدھے ہو بالکل ٹھیک ہے میں بھی ایک دعویٰ پیا کرے نا پاک نبی دی سنت گوڑ تو ڈھیر مٹھی ہے یا حضور سائنہ طریقہ والو شایاں تو ڈھیر مٹھا ہے یا پاک نبی سائنہ طریقہ حلوے تے جلیبی تے برفی تو ڈھیر بہترین مٹھاس رکھ دائی اگر کہنو مٹھا معلوم نہ ہوئے میں بھی آنا روحانی بیمار ہے او دا علاج کر چیک مینو کرا علاج بھی میں دسے نا طبیب روحانی تیرے کو لایا بیٹھا ہے میں آنا آہا اس بھی 4 مہینے دا علاج دسے میں بھی 4 مہینے دا علاج پہ دسے نا چاہ بسترہ تے ٹور رائے وینڈ وگوان پیسے وہ چچ گھاتلا اگر 4 مہینہ بن کے صحیح بندے تے پترار ٹائم لاوے ایو جا لٹر جڑے موبائل نہ لائے منی تے اتھے صحیح وقت لاوی اے نوے جو وہ آکے آؤ جی تعلیم کا وقت ہے تو آکے یار آئے تھوڑی جی فیس مکرا دیئے بیک لوات آدھا پیا یار گاشت کا ٹائم ہے یار میرے گروپوں کا سے وقت ہو چکا ہے میں ان کے اندر بھی مجھے وقت دینا ہے آپ گاشت کرنے میں بیٹھا ہوں ادھر ہی تعلیم بھی سننے کے بعد میں یار شاید کو دمی تحجت تے اٹھی بنا ہے تھوڑی جی یوٹیوب ران دیا ہے میں بیک لئی تے بات سائیں ویسا اے باتہ میں نیمو پیا کریں دا ایو جا لنٹر آلے موبائل گھر راک کے بھائی وقت لا ٹھیک طرح اگر 4 مہینے دا ٹائم لا کے آ 4 مہینے تو بعد تیرے باطن دی آنکھ نہ کھلے تینو سنت تے رسم دا فرق نہ معلوم ہوئے تینو پاک نبی دی سنت دی مٹھاس نہ لگے رسمہ رواج دی کڑواہٹ محسوس نہ ہوئے تینو پاک نبی دی سنت دی شیرینی محسوس نہ ہوئے رسمہ رواج دی تینو قباہت نظر نہ آوے میں دعویٰ پیا کرے نا 4 مہینے دا خرچہ بیٹھو لے لیکن کار صحیحان کے علاج تینو آنکھ کھولو بیسی پتہ لگ سی یار سنت دی مٹھاس کتنی ہے سنت دی چنگیائی کتنی ہے سنت دا حسن کتنا ہے رسمہ رواج دے بیچ خرابی کتنی ہے قباہت کتنی ہے میرا بیرا ایک گال مسولنا بھی غور دنال ایک چمکا ٹھمکا کے شیطان تینو مینو چکر دیندہ پہ آئی شیطان دے چکر جنامی پیا کدائی ہاتھ جا کے دعا مگئی سیا جا کدائی جناب جی چھوٹ چمائی سیا جا کدائی جناب کی سانو ادانہ تو پہلے صلاتہ دے لا چھوڑے چیا کدائی جناب جی اکسی کچھ نہیں ہوندہ نمازہ دے نال ذکر رلکا دیو کدائی اکسی کچھ نہیں ہوندہ قبرہ تے بانگا شروع کر دیو نا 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 اے سوال
خواب دی اینک تیری میری آنکھ تے رکھی کھلوتا ہی سمجھی مولانا روم لکھے ایک علاقے چاہ گیا کاہت کاہت جان دے ہو کات پہ گیا پٹھے سڑ گئے ساری ساول سوکھ گئی رک گئی تے روڑ گئی تے جناب جی اکا سوکھ سڑ گئی پٹھا ساوا لبدا کوئی نہیں پانی نارا دے خشک ہو گئے نی فسدا کوئی نہیں پیا پیمن کار او کدو دورو ڈرمیاں بھر لے آنے لوگ مس سے گزارا پہ ہوندہ ہے گائیں مچھی ہوئے سکے ٹانڈیاں تے سکے گھاما تے گزارا پہ کرے دیا ساری خلقت رب تو می منگ دیئے ایک کھوتے زد چلائی اور زکا گال سن لو بیری میں تا ایک کوئی نہیں کھامڑا میں تصابہ پٹھا کھوائی سے تکھاسا یہ تا میں روڑے سوڑے ہوئے تے مکے تے سڑے سکے ہوئے گا کوئی نو میں کھامڑے بندہ بڑا پریشان ہویا یار ہک کو کھوتا میں اس تے کام کرے نا لائے وینا تے وانج کے شہر دے بچ دیاری کرے نا تے دیاری کرن تو بعد راتی کو پیسہ ٹکا کما لے آنا تے گھیو تے دال تے جناب جی کنی میری پک وہیں دیئے تے اے جناب اے نمی اڑی تے کھلوتا تے ہون کے بنشی میرا بندیاں کلو پھریا کدی اگدے تے کدی اودے تے کدی کدائیں تے کدی کدائیں مولانا الطاف صاحب بلائے حضرت تسی بندے سیانے معلوم ہوتے ہو میرا کھوتا اڑی کر گیا انہاں کا پریشانی دی لوڑ کائی نہیں فلانی شہر دی دکان تے لگا بانی ان وقت ایک اینک مینو بنا کے دے اینک ایو جیوے جیڑی کھوتے دے سیر تے پوری آوے شیشیوں دے وچ ساوے رکھی بہترین قسم دی اینک بنا دے بڑے بڑے شیشیوں میں تے او دے بار جناب ادو ادو نظر کاشا نہ آوے اتھو اندرو ویکھنا انہوں نظر آوے خیر اینک بڑھ گئی اینک انہاں کے انہوں پوا تے چنگی طرح پچھو بان چھوڑی ادو ادو کپڑا بنلی نمتا کھوتا ادو ادو ویکھن دی کوشش کرے ٹھیک ہے جناب کھوتے نو اینک چڑھ گئی کھوتے نو لائے گئے اکھرانی تے لاؤ جی کھوتے جو جلے اکھرانی نو ڈٹھا وہ تا حیران رہ گیا او سکے یار کمال ہے میں انہیں ساول کان ودا پریشان رہ گیا اکھرانی بھری پئیے حال تا سکے سڑے ہوئے ہو پاتر تے سکے سڑے ہوئے گھا تے تیلے تے سکے سڑے ہوئے ٹانڈے لیکن کھوتے ڈٹھا بھئی ساوے او سکے کمال ہو گئی ہے آج تٹا ہو رہا نکل گئی ہے آج تٹیش نکل گئی ہے کھوتے منہ رکھیا اکھرانی تے لا بریک لہو ولا سٹاپ لہو کھوتے بریک تے سٹاپ نہیں کیتا کھوتے منہ نہیں پٹیا تے کھوتے اگلیاں پچھلیاں کسرہ کر دیتیاں دی کیوں او دی اینک تے ساوی آگئی ہے آنکھ تے اینک انہوں سکا بھی ساوا پیا نظر دائی تیری میری آنکھ تے آج شیطان نے او میاں ثواب دیا اینکا چار دیتیاں دی ہر بیڑا کم سونا پیا لگ دائے ہر بے دینی دا کم دین پیا لگ دائے ہر رسم و رواج ثواب پیا نظر دائی ایک گل پکی تے ٹھکی لوئے تے لکیر ورگی ساری کائنات دے عمل اپنی جاتے ثواب نو بن سکتے ثواب ہی کو عمل ایو عمل دے لال بے شک شیطان دے فرقلابے تے ولے وچ نامی پیا سونا تے حسن ہے کرندہ بیٹھو میں نانا جیڑا دین سونے آمنہ دے لال پٹرے اسے دین تے قابو رہے مجمع الزوائد کی روایت ہے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمایا میری امت دے 73 طبقے بڑھ ویسن سارے طبقے تباہ تے برباد ایک طبقہ بچ ویسی توجہ میرے در کر حضور پر نور صلی اللہ علیہ وسلم تو صحابہ نے پوچھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او کیڑا طبقہ اسی جیڑا جنت چ ویسی آپ نے فرمایا ما انا علیہ اليوم و اصحابی آج دے دے جیڑے میں تے میرے صحابہ طریقے تے بھیندے پہ ہیں آج دے دے جیڑے طریقے تے میں تے میرے صحابہ ٹھردے پہ ہیں اس تے جیڑا ٹرسیا ہو کامیاب ہو سیا اپنا سارا مال مطاب چاہ کے اس ترکڑی تے رکھ وقت ویک ازانہ جناب بلال دیا وقت ویک جنازے صحابہ دے وقت ویک نمازہ پاک نبی دے صحابہ دیا وقت ویک پاک نبی دے صحابہ دا دفن ہم
غلامہ اگر تینوں لب ونجے ازان او صحابہ علی تیری قبراتے خدا دی قسم چا کے بیانا میں تیرے مگر ہاں اگر تینوں لب ونجنی ختم صحابہ کرام دی پاک زندگی دے وچوں ایک ٹکڑا تے ریل کا رڑکڑا تینوں لب ونجے اے مجیاں تے بسترا اے حکے دے جناب دی بڑ بڑ تے کش لامنا اے تماکو دے صوب اے صاف تے بہترین دولا اے سنانے تے نہالیاں اے میاں اے بہترین سارا گھر دا سامان رکھنا ختمت لبی صحابہ تو پاک نبی رحمت دو عالم دے طریقے تو آمینو فکا میں تیرے پچھوا اگر تینو نہ لبھے تبت تیری منت کرے سا اونیو بیک ادھے آنکھ پاٹ ادھے بھیک دیدے بھیک رہی تو کیڑے پاسے طور پہ آئے شیطان تو تیری میری آنکھ تے رکھی کلا اینک تے تو میں اینک نو بیک کے تے خوش ہو بیٹھے ڈھٹ ہے چمن دکا میں بیک حضور دنان دا تے انڈوک کے چمی بیٹھا میں نو اے دس بھئی تینو جو محبت ہے حضور پر نور صلی اللہ علیہ وسلم دے کتنے نائن ہیں 99 اے تا صرف قرآن پاک دے کھبے پاسو لکھے ہوئے ورنہ علماء نے سینکڑا نا تلاش کیتے ہیں ساڑھے اکابرین نے کئی سو نا کٹھے کیتے ہیں اور کتنے علماء نے اس تے کتابہ لکھی ہیں اور توجہ میرے دل کر تو آپ سوچ ایسے دماغ دے بھانڈے دے نال اگر لفظ محمد تے میں چمدہ بیٹھا تے لفظ احمد تے تقدینوں مجمع لفظ شاہد شہید بشیر نذیر لفظ جناب سید المرسلین لفظ جناب متین تے محمود تے حمید انہا ہور جڑے 98 نام قرآن دے پاسے سے لکھے کھلوتے ہیں انہا تھے تقدینوں چمع سوچ دائی جو محبت آئی تا باقی نامہ نال کیوں نہیں واہ کیا بات زندہ اس وقت اپنی عقل نو ویچنا اڑا سرکار دی زندگی نو ویچ طریقہ پاک نبی دا ویکھی شیطان دے فرغلا ویچ نہ پیاوی علماء نے لکھیا ہے حضرت پیران پیر شیخ محبوب سبحانی ذل رحمانی حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ تتی دوبارے تے دھوپ کڑکاں دی فصلی پئیے جون جولائی دا مہینہ تے عرب وچ تے گرمی وقت ٹکا تے پوندیے او بیٹھے تے بڑے پریشان ہیں گرمی دی وجہ تو دل وچ خیال آیا نے اللہ سائیاں کو ٹھڈی ہوا چلایا کوئی میلہ پر لگایا کوئی موسم سیدھا پدرا ہویا تا جو ایو خیال کرنا نے اسمان تے بدل چھا گئے ٹھڈیاں ہوائیاں شروع ہو گئی ہیں ہلکی ہلکی بوندا باندی شروع ہو گئی ہے تے بڑے خوش ہوئے واہ بڑی چاس آ گئی ہے یار اے تا مری بنیا کھلوتا کمال ہے توڑی خیر ہوئے انہیں ٹھاڑ بن گئی ہے آج تا انہیں جناب دل دکھائشائیں یکدم پوریاں ہو گئی ہیں واہ میرے مولا تیریاں قدرتاں تے تیریاں نشانیاں خوش ہوں گے بیٹھن تاج بدلان دے وچ ایک شکل ظاہر ہو گئی ہے بڑی نورانی شکل بڑا بہترین چہرہ بڑی زبردست داڑھی بڑا جناب لباس شہانہ تے بڑا جناب لشنگ پشنگ تے نور دیا لائٹاں کھلیاں نکل دیا نور دیا شوائیں کھلیاں پس دیا نور دا سمندر کھلا اڑدا ہے تے ابلدا ہے تے جناب جی اتھو کھلوتا ہے جناب ٹھاٹھا بھرندا ہے تاں جو اس شکل جو آواز آندی ہے عبدالقادر میں تیرا خدا پیا بولے نہ تے تینوں آج چھٹی پیا دینا اور عبادت دی لوڑ کوئی نہیں میں تو راضی ہو گیا تے بڑی مشکلات تے تکلیفاں جھیل نہیں یعنی آج تیری چھٹی گئی حضرت پیران پیر سوچن لگے شکل تو بڑی نورانی ہے بڑی چس دیئے بڑا شکل ہے زبردست لیکن اللہ نبیانو اتھے زمین تے دیدار نہیں کرایا تے میں کونا یہ کیمیں ہو سکتا یار حضرت موسیٰ آدھے رہے رب آرینی کئی رب آرینی انظر الیک اللہ میں نے اپنا دیدار کرا پر نہیں ہویا جناب موسیٰ نہیں
جناب عیسیٰ نو نہیں 1,24,000 نبیان نو نہیں آمنہ دے لال نو بھی اتھے نہیں اتھے ہویا ہے بے شک پیران پیر سوچنے لگے پہ میں کونڑا جو میں نو اتھے پہ آؤں ہے ایک گل دوئی گل حضور پر نور صلی اللہ علیہ وسلم دے پیر مبارک سوچ گئے عبادتہ کر کر کے لوگاں وٹے مارن لوگاں نے گالی کٹیاں لوگاں نے پتھر مارن لیکن اللہ فرمائیدہ بلغ ما انزل الیک من ربک وَإِن لَمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ میرا سونا نبی تبلیغ دی کمی نہ کری پیا اپنا جناب تبلیغ دب کے کر کوئی تبلیغ دی چھٹی نہ کری پیا تبلیغ دی رو رعایت نہ کری پیا اور میں تو پوچھنا آسانو تو چھٹی ہے نماز بھی پڑھیے نہ پڑھیے لیکن حضور سائنو تو چھٹی کا ہی نہیں تینو چھٹی ہے مینو چھٹی ہے تبلیغ تے دین دی خدمت کریے نہ کریے لیکن اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم کو چھٹی کوئی نو دین دی خدمت کرن دا انہاں نو بھرپور حکم آئی میرا سونا اے نہیں کہ تو چلو تھک گیا ہے اور ترائے دے چھٹی کر دے آرام ریسٹ بار نہ میرا سونا نانا عبادت دی چھٹی نو کرنی نمازہ دی معافی کوئی نو میرا بھرا اگر آمنہ دے لال نو معافی نماز دی کوئی نہ یا تینو تے مینو بھی کوئی نہیں اللہ دے پاک نبی فرمائندے لقد حبابتو میں ارادہ کی تھی بیٹھا میں چند نوجوانہ نو آکھا کرو لکڑیاں کٹھی تے وقت لگا جاوا لوگاں دے گھرہ جوان کے چکر لاوا اتو نماز کھلار کے بیکھا وان کے کیڑا بندہ مسجد جج نہیں پیادا میں ہوتا گھر ساڑ دے ماں پچھے او سڑ بنجے تے او جناب تی گھر بھی نال سڑ بنجے کیڑا نماز تے نہیں پیادا لیکن ایک گل تو روک گیا کیوں گھرائچ بچے بھی ہیں گھرہ دے وچ عورتہ بھی ہیں اگر اے مینو خیال نہ آوے ہا میں انہاں دے گھر ساڑ سکتا ہا میرا بیدان نماز دی گھٹی نہ کری بیا پڑھ مسجد دے وچ پڑھ جماعت نال پڑھ تکبیر اولا میں غریب بندیاں نو ڈٹھا ہے کراچی تائی سفر کریں دیں تو نال ایک او میاں نہ بڑا ویڈیو میاں باقی سارے آرام نال بیٹھے تو سا مولویاں نو ڈھیر چسکا ہے خدا کو ہدایت دے وے تو آنو بیک کے تا دنیا سی دیو دیئے تا تو سا آپ پٹھے ٹھے کھلو دے اے نہ بڑا میری نہ بڑا اے بے دے پہو میں لتر قبر دے نہیں مچھال سکتا کمزور دیا جیسا میں بے دے پہو سکھا دیا مولویاں کہ ترکڑے دا بنایا میاں مہین کو جنا خیر سرکار نو اگر نماز دی معافی نہیں کہ تو آنو مینو ہے نا پیران پیر سوچیا تو اللہ اپنے نبی نو تو چھٹی نہیں دیتی اللہ اپنے پیغمبرانو تا معافی نہیں دیتی اللہ اپنے نبیاں واسطے تا سہولت نہیں دیتی جب مینو پہ آتا تھا انہوں چھٹی ہے نماز دی فوراً آکھیا اے رب نہیں ہو سکتا اے کئی اور شاہے دل خیال آیا اے شیطان معلوم ہو گئے فوراً پڑھے لا حولا ولا قوت الا باللہ لا حولا ولا قوت الا باللہ یہ لے پڑھن دی دیر آئی کہ تھوڑا جیا بھٹ چاڑن دی دیر آئی نہ او شیطان نہ شکل نہ نورانی تے نہ مستانی نہ اتھے نور دی لائٹنگ تے نور دی جناب کھمکار تے چمکار نہ بدل نہ می نہ ٹھٹی ہوا انہیں تتی دی تتی دوبار کھروتی تپنی آئی گال سن میری میرا بھیرا شیطان بھائی آدھا پہ آئے پیران پیر بچ گیا ہے میں اسے طریقے نال کتنے پیران دی منجی بستر گول کر کے پیانا تو بچ گیا ہے تو تینو تیرا علم بچا گیا ہے اللہ کہو کوڑیا علم نہیں بچائیدہ اے اللہ بچائیدہ میں نو ایک دس کیڑا سہانا موسم بڑھیا کیڑی بودہ باندھی شروع ہو گئی کیڑی ٹھاٹ شروع ہو گئی کیڑی جناب جی مستانہ تے بہترین دیوانہ موسم بن گیا زبردست بودہ باندھی تے جناب ہوا تے مری والا موسم تے جناب اتا شکلہ بہترین تے زبردست نورانی تے وجدانی تے جناب شیطانی شکل کیڑی مستانی لیکن گال سن میری ایو جائے جال تے چاکے روحانی تے نورانی جال تیرے میرے گوسٹ اے سوابے اے دے کرنے نال کچھ نہیں ہوندہ اے دے نال کی
کے اومنا ہے کوئی نہیں صلات نال رلا چا کوئی نہیں دعائی نال نتھی کر دے کوئی نہیں ادانا قبر تے جالو کر دے کوئی نہیں ختم دبال کو رکھن دے نہ میرا بھرا انہیں نہ قریبیا اگر آمنہ دے لال دی زندگی اچنا یا تے تو نرامی پیا اگر دین ہوتا تے حضور دس کے بنیا بے شک بے شک سوڑا محبوب دس کے بنیا یا نہ دس کے ہیں لیکن میرے آقا نے دسیا کوئی گل سمجھ آئی نہیں تو ساکسو چنگا جمعیت دا جلسہ تو کیڑے پاسے ٹور گیا ہے میں ادائی بھائندہ پیا یہ تو گل میں باہر تک آئی نہیں غلط کی تھی اور جمعیت دا مطلب تھا یہ کہ تو دین ہی سکھامنا ہے آخر تو جمعیت دی گل ہی کرسا ہے تو آڑے جھنڈے دا ہی کچھ خیال کرسا ہے تو کچھ میں اپنا پاتی تا بیکھیں جڑا پھاٹ کیا ہے توجہ ہے توجہ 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 نراز ترے بیٹھے چلو کوئی نہیں ہوئی بیشو تو خیر بندے کمڑیندے ہی لگے آندن بندے منیندے ہی لگے آندن رسدے ہی لگے منیندے ہی لگے آندن میں کوئی اپنے پیو تے اپنے بھرا تے اپنے گھر دی گل نہیں کی تھی میں آقا دی سنت دی گل بیٹھا کرے نا سونے محبوب دے سونے طریقے دی گل بیٹھا کرے نا سونے محبوب دی ادا دی گل بیٹھا کرے نا میرا بھرا طریقہ حضور پر نور صلی اللہ علیہ وسلم دا اپنا سونے محبوب دا سونا طریقہ سامنے رکھ دنیا دے رسمہ رواج تے وقت نہ کھپامی پیا رسمہ رواج نال کامیابیاں نو مل دیا رسمہ رواج نال نجات نو ملنی رسمہ رواج دے نال تینو چگیائی نہ مل سیا تینو کامیابی تے نجات صرف اس طریقے نال مل سیا جیڑا پاک نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نورانی طریقہ تے آپ دا بہترین عمل تے آپ دی بہترین ادا ہو سیا دنیا دے رسمہ رواج تے گھومنا بنی پیا میں ایک تو مثال اور دیتی بنیا جاک لوگوں توانی ہو سکتا ہے اکھی کھل بنین اور توانو عاقبت چنگی ہوندی نظر آندی پئی ہوئے میں ایک مثال دیتا ہوں نا توانو سڑائی جاوا بڑی مدت بعد آیا ماتا توانو اگے نہ پتہ ہوئے بات سوڑلا ایک بندہ پرنیا گھر آ گیا سوانی نو لائے کے دمینال فجر لے مسیح جماعت نال نماز پڑھدا تے مولوی این ویکھے نہیں جاگو تو فلانا ہے اوہ فلانا ہے او تیری تے شادی نہ ہوئی اس کہا جی استاد جی شادی ہوئی آئی تا شادی دا کام شادی ہے لے تے رب دا کام نماز تے آمنا ہے حکم خدا دا ہے تے میں تا آیا کھلا شاباش تو کوئی چنگی نسل دا بندہ ہے کہ خدا دے حکم نو بھولے انو ورنہ شادی ہوندی ہے تے لوگ نماز دی تباتا دے لوڑ ایک آئی نا اور تا اتھائی میں مسیح اپنی بڑھا لینی ہے تے بس میں اتھائی اور 5-7 ہفتہ دو دفتے جی ٹپ گیا چلو جی انہیں کریں دیں تو اڑے علاقے نماز تے ٹائم نماز شادی دے ٹائم شادی خدا دا حکم آیا سب کچھ چھوڑ کے اللہ اکبر مان کے اس نو قبول کر کے اس دا جواب دے مولوی آکھے یار تیری دعوت کرنی پہن دیئے میں علاقے چلا دیا مدت ہو گئی ہے میں آج تائی نہیں جتا تو پہلا بندہ ہے تیری دعوت کرے ساں تو میرا پتر آیا بیٹھا ہے چاہ پی کے بانج انڈے تیرے کان بڑھوائینا بہترین حلوہ ہو سی ٹکر ہو سیا بہترین تیرے واسطے کھانا تو گھنٹہ لگڑا ہے میرا پتر باہر تو گھنٹے دے 2 گھنٹے لگ گئے خیر جی روٹی آ گئی کھادیوں سے بھاگ گیا واپس جس ویلے گھر وان کے ویدہ ہے توجہ رکھتا ہے میرے ہی نیڑے لگا کھلوتا ہے میں انہوں نے آگے پہ ویلے نال رکھا ہے بیان اتنا بعد ویلے نال دا مطلب یہ آئی پہ نماز ہی لیٹ چکرو تو بعد ہو رہی تھوڑا جیا کام اگاہ تے لائے چلو میں تو اس عشاء دا آیا بیٹھا قصور میرا کوئی نہیں قصور ہی نہ دا اپنا ہی نہیں توجہ رکھا ہے میرا دل لائے پہ 2-3 گھنٹے دب کے تقریر کرا تاکہ مسئلہ تو پوری طرح دین دے وچ ایویں گھما کے تے پوری طرح کیل قابل ایدو ٹھوک کے تے بہا کے آوا تاکہ کوئی رسم تیری اکھی نو خیرہ نہ کر سکے کوئی رواج تیرے آکے ذہن نو خراب نہ کر سکے جتے حضور دی سنت دی روشنی تے خوبی بائے بنگے ساری کائنات کا حسن و جمال چھوڑ مار دے بے آمنہ دلال بھی سنت کو نہ چھوڑے لیکن انہاں دا قصور انہیں میں اپنا ٹیل پورا پہ لینا مولی صاحب روٹی کھوائی ناشتہ کرایا
انڈے شنڈے دودھ شود گھیو لسی پہ رجا پجا کے میرا پتر وانج دل ٹھار دیتا یا تو بندہ ڈیٹھا وہ جیڑا پرنے یہ لیکن نماز فجر دی جماعت نال تکبیر اولا نال پڑھتا کھلو تے یہ لے بندہ گھر آیا اس ڈیٹھا ہیں جیڑی سوانی نو سڈیا سے گھر بانڈے دوون بوکرا لاون بسترے ولیٹن منجیاں چاہ کے رکھن تے گھر دے وچ جناب جی جھاڑو لا کے گند کٹھا کرن او دی جرت سوانی میری دے کپڑے زیور جتی بوچھوڑ دو بدیے اس وان کے دو سٹیاں تے نلائک دی بچی تیری جرت تینو کس تو سڑیا سے تینو آکھیا سے بھائی آ کے شادی دے موقع تے بانڈے دھووی تو گند میں لڑائی منجیاں ولیٹ کے سائڈ تے رکھنیاں نہیں بسترے ولیٹ کے چاوڑیاں نہیں تے تیری جرت میری سوانی دے کپڑے تے زیور تے جتی تے پوچھو اس حال چکتی ماں آ گئی بہنا او کیوں مارے او تروٹ مرے شالا او سکا میری ماں اینو کدے سڑیا ہے اے دی جرت ویکھو اے ساڑے کوٹھے وڑ کی میں گئی ہے میری سوانی دے بن کے کپڑے پا آئیے تے بوچھوڑ تے زیور تے ساری جناب جی او نا کیوں بے وقوفا ایا تیری سوانی ہے یہ سوانی ہے تے رات تک شہور آئی میرا پترو یہ سارا میک اپ دا کمال آیا دنیا دے وچ ایو حال مچیا کھلوتی رسم رواج نو میک اپ کر کے شیطان تیرے اگو سٹ دیتی لیکن بھلی نہ پیا غفلت دا شکار نہ ہوئی پیا تیری اکھ دے وچ پاک نبی صلی اللہ علیہ وسلم دی سنت دا حسن لانا چاہیے سرکار دی زندگی دا پیار تے محبت اللہ طرز لانا چاہیے تینو چنگا اوہ لگے طریقہ جیڑا آمنہ دے لال دا ہو بھی رسم رواج دے مول نہ ویکھی پیا میرا دوست میں تیرا خیر خواہ بن کے پیانا مینوں کوئی مفاد نہیں تیری رسمہ رواجات تیری خلافات تے بدتا تو میں ہکا گل چاہنا آخرت وچ کامیاب ہو پاؤ اور آخرت دی کامیابی فقط حضور دی سنت ہے بے شک گل ٹھیک ہے سمجھ آئی نہیں اور رسم رواجہ نو کرے سونا دب کے کرے آئے ہیں ہاں پتہ لگ گئی سی یہ لے آندہ دا بندہ مر گیا تے تریجہ دیار بات وڈیا وڈیا دے مجلے چھوٹ وہیں دے رہے بات وڈے وڈے کھلوتے ہیں جی ان کیا کہہ رہے ہیں اللہ ہنی والی صاحبہ تھا ان کے کریا جی دے بیرادری اور جی بتا ملوانے جناب داڑیاں تیل لگے آئے بیٹیا کوئی باز کرن آ گیا تے کوئی ناتا پڑھن آ گیا او خدا تو نو ہدایت دے بے رجے نے یا جتائی یہ کلہ تے رجڑا نے جس دا ڈھڈ حلال تے نہیں رجیا رسم رواج تے ٹکر تے نہیں رجیا اگر تقوی تے توکل اختیار کرو ساری دنیا تو روپیہ ٹکا دے بڑا بند کر دے وے خدا دا خزانہ بھرے ہویا میں خالی کوئی میرے مولوی ٹھیک جی تھا نہیں جائیں گے سانو ابو سکھائی نہیں بجی اینے تھی اینے خدا دا نام انو قوم نو ستی راہ دے آمن دیو رسم رواج دے آکے راہ نہ بکھاؤ سنت زندگی سمجھاؤ پتہ لگ بیڑا ہے میں آدھرانا ایک توانو بھی سوال پیا کرنا تواڈے علاقے چ مولوی ودے نے مفتی ودے نے محقق ودے نے مصنف ودے نے متکلم ودے نے بڑے بڑے مفسر تے محدث ودے حسن بن کے پوچھو سانو ایک حدیث دی کتاب دا نشان تے پتہ دے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہوئے کسے دا جنازہ پڑھاون تو بعد یا پہلے کہ اے دے تریے دیاڑے دا کل اے دے تریے دیاڑے دی کل خانی اے دے تریے دیاڑے دی اجتماعی دعا اے دے تریے دیاڑے دی دوچے دیاڑے دی قرآن خانی اے دے جناب جی واسطے خیر اے دے واسطے ایصال ثواب اے دے واسطے دعائے مغفرت اے دے واسطے تعزیتی جلسہ اے دے واسطے تعزیتی کانفرنس اے دے واسطے تعزیتی اجلاس فلانی جاتے فلانے مقام تے ہوسی سارے صحابہ شرکت فرما کر ثواب درے نازل کرو مولویوں نو آکھو جلہ جین دے مولوی گھٹ نے
میلسی تجھے پوچھو میلسی دے مولوی تھوڑے نہیں ضلع بہاڑی دے مولوی انو پوچھا اگر وہ بھی تینوں نہ دسن پنجاب پورے نو پھر اگر وہ بھی کھلو رویری بد پاکستان دی گل پیا کرے نا اگر پاکستان دا مولوی نہ دسی پوری دنیا دے عالمہ تو پوچھ حدیث دی کتاب دا نا دس بخاری ترمذی ابو داؤد نسائی ابن ماجہ کوئی کتاب حدیث دی ہوئے بچ حدیث لب ونجے خدا دی قسم چاہ کے بیانا کھلا توڑا سر میڈا چور دی سزا میں دے اگر تینو حدیث نہ لبے تیرے کو ہاتھ بنسا حضور دی سنت نہ چھوڑ رسم رواج تے اپنے آپ نے مت کھپا تو اکثر تیرے ہتھاں دی کیڑی ویلی ہو میں تیرے پیر تے پگ رکھن بھی تیار ہاں میرے اس پگ دی اوڈی ویلیو نہیں جیڑی تیری آخرت دی ویلیو تے قدر تے قیمت ہے حضور سائیں دی سنت نو نہ چھوڑ میرا پیرا رسم رواج تے اپنے آپ نو نہ کھپا دین حضور سائیں دی سنت دنائی پاک نبی سونے دی ادا دنائی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے طریقے دنائی رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دی سونی ترتیب زندگی دنائی اگر کامیابی جانا ہے میرے آقا دی سونی زندگی تے دردہ بانی رسم رواج نو تھوڑ مار دے کامیاب ہو گئی بے شک بے شک توجہ ہے تو ساتھ سے مولوی سانو اصال ثواب تو رکیندہ ہے خدا دی قسم ہے نما اصال ثواب تو رکینا نما اصال ثواب تا کسے نو ہڑے نہ دے نہ منع کرے نہ میں نہ طریقہ ٹھیک کر بے شک ایک بندہ جو ککر نو ڈیڑھ دی رکو ہی کھلو تووے اور نہ کھگے گچی دی رکو ایک بندہ جو آکے ککڑ حلال ہے یا حرام ہے حلال ہے گواڑیاں دی پھات کیا کہ اللہ اکبر بسم اللہ اور انہیں سمجھاوا کہ اپنی حلال ہے گواڑیاں تو لینی ہے تو مولا ہے کہ کھا انہاں تو مانگ چا پیر چا مانگ کے ہاں کاٹو نہ دیکھو چوری کیوں کرے نا حلال کھا حرام نہ کھا یہ تیرا میرا فرض ہے کہ میں قوم نو دسا تے تو بھی دس میرا پیرا احسان ثواب تو میں نہیں ہٹکیندہ پیا اپنے خاندان اچھ بیک کتنے غریب لوگ پئے نہیں چپ کر کے انہاں دا تعاون کر علاقے چ بیک کتنے غریب پئے نہیں انہاں دا تعاون کر کتنی بچیاں بیٹھیاں نہیں یتیم تے بیوہ تے جناب انہاں دی بن کے کفالت کر کتنی بیوہ عورتاں بیٹھیاں نہیں انہاں دی کفالت کر کتنی بچیاں دے شادیاں تے نکاح نہیں پئے ہوندے غربت دی وجہ تو انہاں دی بن کے شادیاں دا انتظام کر میں کو تینوں رکیندا پیا مسجدہ بنا مدرسے بنا غریباں نو کپڑے تھگڑے جوتیاں لے کے دے میرا بھیرا مریضاں نو بن کے بیک ہسپتال اچ روندے پہلے علاج سورتا نہیں لبدا پیا انہاں دا تعاون کر ایو جیا اصال ثواب کرتی تے بے شک بے شک گل سمجھ آندی پئی نے خیر میں گل اپنی مکاواں میں آکھیا تواڈے سامنے گلاں ہی نے چار نمبر 1 علم ہووی نمبر 2 عمل ہووی اور نمبر 3 اس عمل نو پھیلاونا ہووی بھاویں تبلیغ دے ذریعے پھیلا بھاویں خانقاہ دے ذریعے پھیلا بھاویں مدرسہ دے ذریعے پھیلا بھاویں تقریراں تے تبلیغاں دے ذریعے پھیلا بھاویں مقرر تے مبلغ بن کے جلسے کر کے دین پھیلا دین نو پھیلایا اور چوتھی شے ہے اوہ دین دا تحفظ توجہ میرے دل رکھی جویں دین سکھنا ضروری ہے دین تے عمل ضروری ہے دین پھیلاونا ضروری ہے چوتھی شے بھی دین دا تحفظ بھی ضروری ہے تو ساتھ سو تحفظ کے شون دی میں کیا دسینا مدرسہ دیندار علماء پیدا کرنے والا خانقاہ دیندار لوگ پیدا کرندہ کروتی اے تبلیغ دین نو پھیلائندی کروتی ہے لیکن ایک جمعیت علماء اسلام دا وجود ہے اے دین دا تحفظ پیا کرندے مدارس دا تحفظ کرے تبلیغ دا بھی تحفظ کرے خانقاہ دا بھی تحفظ کرے میاں مکاتب تے مساجد دا بھی تحفظ کرے اے جمعیت علماء اسلام دا کام ہے یہ میں علم ضروری آیا عمل ضروری آیا تبلیغ ضروری آیا اے دین دا تحفظ کرنا بھی ضروری آیا یہ میں تبلیغ دے واسطے تیرا نکلنا ضروری ہے جمعیت علماء اسلام دے نال موٹا رلا کے کھلونا بھی تیرا ضروری ہے کیوں اے
دین دے محافظ لوگ نہیں تو سکسو بھت کے دین دی حفاظت کرن دا کیڑا مسئلہ ہے میں کہ بعد گل سن میری ایک بندے فیکٹری بنائی اس فیکٹری دے وچ ملازم رکھے سو ملازم شیعہ پڑھائیں دے کروتن شیعہ وجود دے وچ آندیاں کروتین فاتح کچھ لوگ کیڑے مارکیٹنگ کریں دن اور وہ شہر نو پورے ملک دے وچ پھیلاون دی کوشش کریں دن وہ شہر بناون والا اس نو بھی مزدوری مل دی گئی کیڑا مارکیٹنگ کریں دا پہ انہوں بھی مزدوری مل دی گئی لیکن ایک بندہ او ہے جیڑا فیکٹری ایچ اپنا دماغ کھپائندہ کروتا ہے کہ اس فیکٹری دے وچ اندرونی سازش بھی کوئی نہ ہوئے ادھے خلاف بیرونی سازش بھی کوئی نہ ہوئے انہوں اندروں بھی کوئی کچھ نہ آکے انہوں بیروں بھی کوئی کچھ نہ آکے ادھے تحفظ واسطے بھجدہ تے دھرکدہ بدائی اگر ایک مثال سمجھنا ہوئے میں اگلی مثال دے ماں میں کہ یار ایک بندہ او ہے جیڑا ملک دی پیداوار پیدا پیا کرندہ ہے گنے آ گئے ایک کنک آ گئی ایک چاول آ گئے ایک منجی آ گئی ایک فلانی شای آ گئی ایک ملک دے وچ پیداوار بنا کے ایک ملک نو مضبوط پہ کرندے انہوں بھی فائدہ ہوندہ ہے ایک بندہ او ہے جیڑا پیداوار مختلف پاسے پھیلا رہے ہے فائدہ اس نو بھی ہوندہ ہے ایک بندہ او ہے جس نو اسالہ فوج دا ادارہ آدم وہ اس ملک دا تحفظ کرنا لیے اور میں تیرے تو پوچھنا کسان سی مزدوری اپنی جاتے اور میاں مارکیٹنگ کرن والے دی اجرت اپنی جاتے لیکن مراعات سب تو ڈھیر فوج کو لوں سہولتا سب تو ڈھیر فوج کو لوں کیوں وہ ملک دی محافظ ہے انہاں دا حق بندا ہے چونکہ ملک دا تحفظ کرنا دن انہاں دے واسطے سہولتا تے مراعات ڈھیر ہومن ریٹائرمنٹ تے پراٹ ملن ریٹائرمنٹ تے زمینہ حالات ہومن انہاں دا حق بندا ہے اس واسطے کہ وہ ملک دے محافظ ہیں اور میں کیوں نہ آکھا مدرسہ دیندار لوگ پیدا پیا کرندہ ہے خان کا دیندار لوگ پیدا پی کرندی ہے تبلیغ دین نو دنیا دے وچ پھیلائندی پئی ہے تبلیغ دے ذریعے لوگ دین تے آندے کھلوتن مبلغین دی کوشش ہے خطبہ دی کوشش ہے جلسیالیاں دی کوشش ہے دین دی محنت کرندے بدل لیکن جمعیت علماء اسلام دا کم دین پھیلاونا ہو سی باویں لیکن زیادہ کم دین بچاونا ہے جدن مدرسہ تے کوئی مسئلہ آوے مولانا فضل الرحمان جدن تبلیغ تے کوئی گل آوے مولانا فضل الرحمان اگر کوئی مسجدہ دے بارے رولا مولانا فضل الرحمان جمعیت خان کا دے اکو کھلوتی گئی جمعیت مدرسہ دے اکو کھلوتی گئی جمعیت خان کا مدارس مکاتب مساجد سارے دینی سیٹ اپ دے ارد گرد پارا پہن دی گئی اگر تیری دنیا دا رواج ہے کہ میاں دین دی محنت کرنے والے نو اجر ملتا ہے تبلیغ والے آدم 49 کروڑ دا ثواب ہے میں بالکل ثواب ہے علماء لکھے ہیں چاہ آپ کے مسائل اور ان کا حل پڑھ رہے کہ اگر تینو یقین نہ ہوئے فتاوہ حقانیہ پڑھ رہا بالکل گل سچی گئی لیکن اگلی گل کرتا بنیا یہ دین دا تحفظ کرنا ہے اے 49 کروڑ تو بھی اس واسطے جی میں علم پڑھنا ہی نہیں جی میں عمل پڑھنا نے جی میں تبلیغ دی محنت کرنی نے انہیں علماء سارے ایسا عوام سارے رل کے جمعیت علماء اسلام کا ساتھ لے ٹھیک گل ہے غلط ہے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمایا افضل الجہاد کلمت حکم اند سلطان جائر سب تو ڈھیر مجاہدہ تے جہاد اس بندے دے جڑا ظالم تے جابر بادشاہ دی اکھ پا کے کھلو توبے بات میں تیرے تو پوچھنا اس وقت اگر کوئی وقت دا مجدد الفسانی یہی اگر کوئی شیخ الہند دی وقت دا حسین احمد مدنی نظر آوے تو میرا قائد ہے اس واسطے جتھے باقی دین دے سارے شعبے دا خیال کرنا سے اس سیاست دوی کے کرنا سے خیال کرنا سے لوگ آدھر مالی صاحب دنیا دا توڑا کوئی کام چل ہو سی کیا لیکن سیاست توڑا کیڑا کام ہے اور میں کیا مولوی عالم دین دا وارث اللہ دے پاک نبی دا وارث نہیں نبیہ دی وراثت کو دیکھو کوئی نہیں جی وراثت ہے العلماء ورثۃ الانبیاء پاک نبی نہیں فرمایا کہ نبی عالم نبیہ دا وارث ہوتا ہے بالکل فرمایا ہے جب تینو حدیث دی کتاب
توبہ کیوں نظر نہیں آدیا؟ اللہ دے پاک نبی فرمایا ہے سیاست انبیاء دا کم آئی اور میاں جی میں مولوی دا کم علم سکھامنا ہے، مولوی دا کم دین سکھامنا ہے، مولوی دا کم تبلیغ کرنا ہے، مولوی دا کم لوگاں نو دین دی سمجھ بوجھ پیدا کرنا ہے، مولوی دا کم سیاست بھی ہے۔ اگر کوئی عالم سمجھ دے میں عالم ہاں دین دا وارث تے نبیاں دا وارث ہاں، اس نو سیاست دے وچ اپنا کردار ضرور ادا کرنا پوسی، اور سیاست دے میدان دے وچ جمعیت علماء اسلام۔ گل سمجھ آ گئی نہیں؟ اللہ کریم تو سانو دین دی سمجھ نصیب فرماوے۔ میں اپنی گفتگو مکمل کر چھوڑیے، وقت کسے موقع کٹھے ہوئے اسے بات دھیر تفصیل نال گل کرسائیں۔ اللہ تو بھی عمل دی توفیق نصیب فرماوے، میں بھی عمل دی توفیق